Bismillahirrahmanirrahim. Achaji, munga the time period of the frequency pa bara ki khabara khade wa che sample pendulum moisata or the time period of frequency ba munga find ko sanga then that topic de che time period ba the sample pendulum munga sanga munde ko or frequency ba sanga munde ko no lag taso da previous lecture remind kawal wadama che mung consider kadu se yo sample pendulum diksho sample pendulum mung consider kadu diksho che de weight chu kumara char de lagi da downward lagi w is equal to mg of extreme position bande che bakala mung da rawal de weight ba downward lagi do yani mg is equal to mg bya che kala ba mung da pakhpal component ke resolve ko de do component mung sar ratlo da base de matlab mg cos of theta theek to aur da che de mg sin of theta bya mung da khabar kade wa che da theta de da length de pati ke da che de tension de pati tar ki de simple pendulum che ko ma tar de pati ke da tension de che da opposite direction ta lagi aur tension um da bach kai da the weight opposite side ta de no da balance kai us dekh che ko ma restoring force che ko ma force da wajan che ko ma de da was main position tarazi aur da inertia da wajan da padi se rukao ki gena balki da wapas extreme position tarasi badi ki main responsible component jo kuma da da munga da khabar kadwa che f restoring de ke responsible component se de minus mg sin of theta da khabar bande ho rase de us gora da maximum amplitude da yani maximum displacement de the main position de di se na wala tar de de pore da maximum displacement dam pa x bande represent ko sabande x bande munga bya da khabar kadwa che f restoring according to newton second law da baza m a put koma da che f masa da m barabar de minus mg au sin theta masara barabar da perpendicular divided by hypotenuse da to perpendicular de masara x aur hypotenuse masara che de l thik sho da gora mass au mass munga se kadu dam cancel kadu no m masara barabar ra to da minus g into x divided by l khabar bande po shoi matlab da che a masara da sabra barata che a is equal to minus g into x by l g into x divided by l thik sho us gora dil ta mung da khabar kade wa che g che ko mara da gravity da gravitation acceleration de da mung sara constant de l mung sara constant de no da x pa khabar zaman de da equation already mung sa kade mung fuk kade خبر باندې پوه شوي اوس غواړم فار ایگزامپل هم دغه ایکویشن ما سره د ایکویشن نمبر 1 و سیمپل هارمونیک موشن ما ته زو چې سیمپل هارمونیک موشن دا ډایرکټلی پروپورشنل دی شي د ماینس ایکس لیک شو کنه یعنی اکسلریشن از ډایرکټلی پروپورشنل ټو د ډیسپلیسمنت بټ ډیسپلیسمنت از ډایرکټلی ټوورډز د مین پوزیشن په انګلیش کې به موږ دغه شان وایو دا چې شته دا سره د ډیسپلیسمنت شي ډیسپلیسمنت شو اور داتا سر چھے دے داتا سر دے ایکسیلریشن اس دلتا چھے دا پروپورشنلٹی سائن مونگ کل ختمو دلتا مونگ لگو سو کانسٹنٹ بلگو سب لگو کانسٹنٹ ٹھیک شو انٹو مائنس ایکس پخ پلیزی باندی اور دلتا چھے کما کانسٹنٹ دے نو دا کانسٹنٹ ماسا رہی دا فور پائی سکوئر ڈیوائیڈ بائی ٹی سکوئر انٹو ایکس माइनस दे सर अब ओ लगवाए उस बसो के दे दिस न बदा माइनस छ के दिस न तरह बार के दलत इस फर्क हम न गई त दल से लिखले छ के ए इज इक्वल टू माइनस 4 पाई स्क्वायर डिवाइडेड बाय टी स्क्वायर एंड टू एक्स ठीक दा दाता सर शो इक्वेशन नंबर 2 शता सर खबर बने पूछ हुई उस गुरत बसो के तब इक्वेशन नंबर 1 यानी रिलेशन नंबर 1 और रिलेशन नंबर 2 बता सके दा ब कंपेयर की नो गोरा compare ka yani mawazina wa ka the equation 1 this is sara and equation 2 gura chizak kala comparison ko mana matlab acceleration the bal acceleration be za barabar wa khlama aur in acceleration ma sara se shede che minus g by l n to x tishe minus g by l n to x the acceleration pa jama the value put kala now the bal chukuma simple harmonic acceleration wala kuma equation the time period ta pare chukuma constant de
This is minus 4 pi square divided by t square into x minus 4 pi square divided by t square into x. ठीक शो उस दलता दाओ गो रही छे minus पद minus सरा कट कीगी x पद सरा कट कीगी दा x सरा कट कीगी नो गो रहा दा minus और minus खातम ठीक शो और x पद x सरा कट कीगी नो मासरा सब आती कीगी मासरा पाती कीगी g by l is equal to 4 pi square divided by t square मासरा पाती कीगी उस जद दीजे नरा उबासा मा दे t square value ने जमा target से शेदे जमा target दे time period शेदे time period और time period वही सता नो already दा मुंग पर previous lecture के discuss करी दी چھے ہاں ٹائم چھے پا دیکھی یو آسیلیٹری باڈی یو داسی باڈی چھا سیمپل ہمارے ایک موشن کئی دا یو سائیکل کمپلیٹ کئی جیتے سا ہوئی ٹائم پیریڈ ورتا ہوئی نو چھے کل سری دیسی نو ٹائم پیریڈ ویلیو راک لما نو خیر ڈائر کے نو کم لگ ایکسپلینیشن کی بالاڈ شما چھے جی بائی ایل از اکول ٹو 4 پائی سکوئر ڈیوائڈیڈ بائی ٹی سکوئر نو دا ٹی سکوئر بزے دے دیسی گنا ختم ہوما ٹھیک دا دلتا ہم سے ٹی سکوئر ملٹیپلائی کم اور دلتا ہم سے سو کم ٹی سکوئر ملٹیپلائی کم دا با ختم شی دے سارا نو t square g by l by masara delta rashi is equal to 4 pi square by masara rashi. Oso gora, chi t square g by l is equal to sashau 4 pi square. 4 pi square. Diksho, os o gora delta chi g by l by mzari dizi gana khat moma. نو چې دا جی بای ایل دا ایل دلته په ډیویژن کې دی دا چې د ایکویلیټری نه زه اخلم دا به زی ملټیپلیکیشن لا اور دا جی دلته په ملټیپلیکیشن کې دی نو دا چې زه دی خو راوړم دا به راځي ډیویژن لا یا تاسو بوت سایډ دا سی اوکې چې دا سایډ هم د ایل بای جی سره ملټیپلای کوي نو دا سایډ هم د ایل بای جی سره ملټیپلای کوي نو دا به ایل د ایل سره کټ شي اور جی به د جی سره کټ شي ٹھیک شو نو دا ما سره ایکویشن څنګه راشي چې ٹی سکوئر از ایکول ٹو 4 پای سکوئر نو ایل ڈیوائڈ بائی جی بدلتا راشی اس ما تر ٹی سکوئر ویلیو نہ دا پکار ما سر پکار دا دس ویلیو دا ٹی ویلیو پکار دا نو گورا چھے ٹی سکوئر از ایکول ٹو 4 پائی سکوئر ایل ڈیوائڈ بائی جی نو گورا دلتا ہم سے روٹ والم اور دلتا ہم سے سوالم روٹ بوالم ما سر با سکوئر روٹ دا سکوئر سر ختم شی نو ٹائم پیریڈ بتا سر برابر راشی اس فور چیزا دا روٹ نو با سما ٹو ٹو زار پور نو یو ٹو بد روٹ نہ بارشی پائی اسکوئر چیز دا روٹ نو با سما نو یو پائی بد روٹ نہ باہر شی اور ایل بائی جی دا خو سنگل سنگل دی یعنی اسکوئر پی نشتا نو آلریڈی دا زدا روٹ نہ بار کولے نہ شما نو دا مسرہ سے شیر آگے دا مسرہ ٹائم پیریڈ آف دا سیمپل پینڈولم را آگے اس کو گرے دلتا چی ٹائم پیریڈ آف دا سیمپل پینڈولم دیکھے دا شیر دا کانسٹنٹ دے دا شیر دا لینتھ دے خبر باندې پوه شي لکه کزه دلته تاسو ته ویما چې ټایم پیریډ ما سره برابر دی 2 پای ایل ډیوایډډ بای جی انډر د روټ ٹھیک شو ما سره دا دی نو تاسو ویل شي چې ټایم پیریډ په څه باندې ډیپینډ کوي په لینت باندې څه باندې لینت ایل باندې څه بل څه باندې ګریویټي ګریویټي یعنی ګریویټیشن اکسلریشن په جی باندې ډیپینډ کوي که ټایم پیریډ کې تاسو وګورئ نو ماس په دې کې تاسو ته په نظر باندې ناراضی ماس په دې کې نشته نو تاسو سیمپل د دې نه دا اخص کولی شئ چې که چیرې دا یو پینډولم دی که دې ته دومره ورکوټې بال واچې یا که دا پینډولم دی دې ته دومره بال واچې نو د دې او د دې لینت چې کومه دی سیم دی لینت یې څه دی سیم دی نو د دې ټایم پیریډ چې کومه آسیلیشنز دي یو سایکل دا په څومره ټایم کې کمپلیټ کوي نو دا چې څومره ټایم اخلي هغومره ټایم به دا هم اخلي ځکه چې دا په ماس باندې ډیپینډ نه کوي خبره باندې پوه شوئ که نه داسې کې دا په ماس باندې ډیپینډ نه کوي ٹھیک شو ٹائم پیریڈ پر سم اندے ڈیپینڈ کی پر لیند باندے پر گریویٹی باندے اور ٹو پی ایس کانسٹینٹ نو جسٹ دا دو ویلیوز دا دلتے دی چی دا پر ٹائم پیریڈ باندے ڈیپینڈ کی وہ سو گورا فریکوینسی پر بارا کی بمو خبر رکھو نو فریکوینسی چی کل تا ٹائم پیریڈ فائنڈ کو نو فریکوینسی فائنڈ کو انتہائی آسان کار دے زکا چی تاسو دا ویلی دی چی فریکوینسی دا چی انورس دے ٹائم پیریڈ انورس دے نو فریکوینسی از دا انورس آف وٹ ٹائم پیریڈ ٹھیک شو کنه سده سه ویل شما چې او فریکوئنسی ډیفینیشن څنګه دی چې په یو سیکنډ کې یو آسیلیټری باډی څومره آسیلیشنز کمپلیټ کوي په یو سیکنډ کې په یو سیکنډ کې د څه نمبر د ارتعاشاتو د ارتعاشاتو تعداد اوس ارتعاشات څه ته وایي دا وایبریشنز ته وایي پښتو به تاسو ته لږ غوندې
عجیبه لګي خیر ډر نه نه یې ولې چې پښتانه یو په پښتو کې لیکچر یو جدا خوند او مزه لري اوس اف از ایکوال ټو 1 اوور ټی دا ایکویشن خو تا آلریډي او پېژندو چې فریکوینسي دا اصل کې څه شی دی دا د ټایم پیریډ انورس دی څه شی دی د ټایم پیریډ انورس دی نو اوس وګوره چې اف از ایکوال ټو 1 اوور ټی نو په دې کې به د ټایم پیریډ ویلیو پټ کړي که فار ایگزامپل دا تاسو ایکویشن سټار دی نو ټایم پیریډ تاسو سره برابر دی T is equal to 2 pi L divided by G under the root. ठीक शो का ना दाता सारा दे दिया बराबर है उस दा फॉर एग्जांपल दा सारा इक्वेशन नंबर ए आ गए गोरा पुट सपो की इक्वेशन ए ब पुट की पसे की एन इक्वेशन स्टार के बदा पुट की न गोरा दा सारा बराशे ची एफ इज इक्वल टू 1 ओवर टी पसे बम दा वैल्यू वाचे 2 पाई एल डिवाइडेड बाय जी अंडर द रूट ठीक शो उस गोरा एल बाय जी दा असल की زه تاسو ته یو جنرل نوټ درکم نو نوټ څنګه به تاسو دا کوي دا نوټ ځان سره لږ سایډ کې ولیکئ که چیرې تاسو سره ون ډیوایډیډ بای اے ډیوایډیډ بای بی ٹھیک شو دا زه داسې لیکلی شم چې ون ډیوایډیډ بای اے ډیوایډیډ بای بی نو مطلب دا چې ون به زه په خپل ځای ډیویژن به زه څه ته چینج کوم ملټیپلیکیشن ته دا به الټه کیږي بی ډیوایډیډ بای اے به راځي نو که چیرې زه هم دا رول په دې اکویشن باندې اپلای کوم نو ایف په ما سره څه برابر شي ایف په ما سره برابر شي د 1 اوور 2 پای ٹھیک شو او دا چې برخې یې انورس لزی نو جی بای ایل انډر د روټ بشي ٹھیک شو نو تاسو شه دي دا تاسو سره فریکوینسی رالا اوس وګوره فریکوینسی په څه باندې ډیپینډ کوي فریکوینسی چې کله لینتھ زیاتی کوي نو فریکوینسی کمیږي څه شي زیاتیږي لینتھ زیاتیږي نو فریکوینسی به کمیږي ځکه چې د دې دواړو انورس ریلیشن دی ګوره فریکوینسی از انورس پروپورشن ټو د سکوئر روټ آف د لینتھ خو ټایم پیریډ څه شی دی دا ډایرکټ پروپورشنل دی ټو د سکوئر وټ د سکوئر روټ آف د لینتھ ٹھیک شو نه د دې دواړو په منځ کې فرق دا دی چې ټایم پیریډ او فریکوینسی د یو بل ولې انورس دي ٹھیک ده اوس فار ایگزامپل چې کله لینتھ زیاتیږي څه زیاتیږي لینتھ زیاتیږي نو ټایم پیریډ به څه کیږي ټایم پیریډ به هم زیاتیږي نو چې لینتھ زیاتیږي ټایم پیریډ به هم زیاتیږي دا بره ایرو څه شو کوي دا زیات شو کوي ځکه چې د اسمان طرف ته ده دا څه شی دی زیات شو کوي او چې کله لینتھ کمیږي څه کیږي لینتھ کمیږي نو ټایم پیریډ به هم کمیږي خبره باندې پوهیږي که نه دا به زه په بل کلر کې ولیکم چې چېرته تاسو خطا نه شئ ٹھیک شو نو چې کله لینتھ کمیږي ٹائم پیریڈ بس سے کی گی نہ وہ ہم کمی گی کچہری دا فریکوینسی خبر ہے کہ لینتھ اور دا فریکوینسی پمنس کی سے ریلیشن دے نو گورا کچہری سے کی گی لینتھ زیاتی گی لینتھ سے کی گی زیاتی گی نو فریکوینسی بس سے کی گی کمی گی با ٹھیک شو خو کچہری لینتھ کمی گی کچہری لینتھ سے کی گی کمی گی نو گورے لینتھ کمی گی نو فریکوینسی بس سے کی گی دا بزیاتی گی ٹھیک شو نو گورا کا لینتھ کمی گی فریکوینسی با زیادہ گی اوکا لینتھ زیادہ گی فریکوینسی با کمی گی نو تاسو شی دی دا دوانا دا یو بل دی این ورس سری این ورس این ورس مطلب دا چی یو زیادہ گی بل کمی گی وچی بل کمی گی بل زیادہ گی اور دا سی دی دا ڈائریکٹ ریلیشن دی سکی دی ڈائریکٹ ارلی پروپورشنل دی خبر باندے پہنچ رہے کنا اس انشاءاللہ پا نیکسٹ لیکچر کے با ہم پا دیٹ فریکوینسی اور پا ٹائم پیریڈ باندھے با مونگ یو نومیریکل کو چھے نومیریکل سلوشن با مونگا فار ایگزامپل مونگ تے ہو نومیریکل رکڑے شوی مونگ تے ڈیفرنٹ ویلیوز رکڑے شوی اور مونگ تے دا ویلے شوی چھے تاسو فریکوینسی فائنڈ کئی یا ٹائم پیریڈ فائنڈ کئی نو مونگ با ہم په دغه دوه بیسیک فارمولې چې کومه مونږه پریویس سلاید کې پروف کړی دي یو دا یو دا فارمولا ٹھیک شو نو په دې باندې به مونږ کوو ان شاء الله په روان لیکچر کې به مونږ په دې هم په دې فارمولو باندې هم په دې ټایم پیریډ او په فریکوینسی باندې مونږ نومریکلز کوو نو د مزید ویډیوز لپاره تاسو هم دا چینل لایک کړئ کوم زموږ چې کومه پښتانه رونه دي پښتانه خویندې دي هم هغې ته زموږ د پیغام ورسوئ زموږ د گزارے والا زمونگ دا کم شاید چھ ڈیر فارٹس بپکی ڈیر غلطیاں نہیں بپکی خو دا ورت بیا مورسا ہوئی زگا چھو پلیٹ فارم دے چھ مونگ جوڑ کرے دے چھ مونگ دا خپل پختنو خوین دو ورونو مددو کو او پا ایجوکیشن کی او دسے پلیٹ فارم دیو تا ورکو چھ آن لائن دیو تا ہم زمون خدمات حاصل شی نو دا ڈیر خ خبر دا زگا چھ پختانا پا خپلو خپو باندی ودرے دلغواڑی او ماشاءاللہ دا پختنو نا بغیر
پښتانه چې کوم قوم دی هغه ډیر جینیس قوم دی، هغو ته صرف او صرف داسې ضرورت دی د ګایډنس ضرورت دی ورته، چې لږ ګایډنس ورته راشي نو انشاءالله بالکل کریکټلی او رائټ به دا سر روان شي، په خپله لار باندې به بالکل په ټیک طریقې سره روان شي، د ساینټسټو به کمی نه وي، اس به هم نه وي. نو ټول زه ټولو ته درخواست کوم چې هم داسې چینل جوړې کړئ چې تاسو په هغې سره هیسټري چې کومه هسټوریکل سټوریز دي، کومه هیسټري د پاکستان، کومه ورلډ هیسټري ده، همدغه شان لیکچر شیئر کړئ. دا ضروری نه ده چې سبسکرایبر راشي، لایک راشي، سر راشي همدا ضروری ده چې مونږ د یو قوم خدمت کوو، مونږ د خپلو پښتنو خدمت کوو، او د یو خاص پلیټفارم نه چې کومه مونږ ته اویلیبل دی نو راشي مونږ د دې نه فایده ونې نه شو چته ولې. نو زما چینل سبسکرایب هم کوي، لایک هم کوي، او دا ورسوي مخکې چې کومه دا څه کوي شیئر کوي. تھینک یو، شکریہ، ډیره مننه، الله مو خاد او آباد لرا، شکریہ، مهرباني.